بسم الله الرحمن الرحيم الحمد الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے. اللہ خالق و مالک دی بہت بڑی کرم نوازی اور مہربانی
کہ سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا ہے۔ اور اے بات سو فیصد درست ہے کہ جس طرح کوئی بندہ ساڑھے تواڈے گھر اندر تواڈی مرضی دے بغیر نہیں داخل ہو سکتا، اللہ بھی اپنے گھر اندر آن دی توفیق انہوں عطا کر دینے جدے نال اللہ ذوالجلال پلائی دا ارادہ فرمان دینے۔ بعض اوقات جہالت دی بنا تے بندہ ایسے جملے یا ایسے الفاظ استعمال کردا ہے جڑے اللہ دی ناراضگی دا سبب بن جاندے نے کہ لو جناب تسی نمازاں پڑھ دے ہو، روزے رکھ دے ہو، عبادات کر دے ہو، اسی نماز نہیں پڑھ دے، حتیٰ کہ جمعہ نہیں پڑھ دے، عید نہیں پڑھ دے، کیڑی شے وے جیڑی تواڈے کول ہے تے ساڈے کول نہیں؟ مال، دولت، کاروبار، اولاد تواڈے کول بھی ہے، ساڈے کول بھی ہے۔ ایدہ مطلب ہے کہ اللہ ذوالجلال ساڑھے تے ناراض نہیں، اللہ ساڑھے تے راضی نے۔ اگر ناراض ہوں دے تے اینیاں نعمتاں سانو کیوں عطا فرمان دے؟ میرے بھائیو، میرے برادر، ایک بات ذہن نشین فرما لو، جدوں اللہ ذوالجلال کسے تے ناراض ہوں دے نے نا، اللہ کسے دا رزق نہیں بند کر دے، رب العالمین او دے کولوں دولت نہیں چھین لیں دے، او دے کولوں کاروبار نہیں او دا ختم کر دیں دے۔ جدوں رب کسے تے ناراض ہوں دے نے، اللہ او دے کولوں سجدے دی توفیق کھو لیں دے نے۔ اے نہ سمجھنا میرے کول مال بڑا ہے، دولت بڑی ہے، اولاد بڑی ہے، کاروبار بڑا ہے، لہراں بیراں نے تے واقعی اللہ میرے تے راضی ہے۔ کدی کدی اے ساریاں چیزاں اللہ دی طرفوں امتحان تے آزمائش ہوندیاں نے۔ دعا کرو اللہ سانو اپنے گھراں نال، قرآن نال، سنت نال، حدیث نال محبت کرن دی توفیق نصیب فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام نے ایدی ایکو بند کرو جی، ایکو بیس بالکل بند کر کے آواز ذرا ٹھیک کرو۔ اللہ ذوالجلال والاکرام نے انسان تے اتنے بڑے بڑے اور اتنے عظیم انعامات اور احسانات فرمائے نے کہ انسان انہاں نو شمار نہیں کر سکتا، بلکہ خود قرآن نے کہا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ انہیں اللہ دے انعام نے کہ تسی انہاں نو شمار نہیں کر سکتے، گن نہیں سکتے۔ آسمان بنائے، زمینہ بنائیاں، چاند، سورج اور ستارے بنائے، ندی نالے، دریا اور سمندر بہائے، یہ ساریاں اللہ ذوالجلال والاکرام دیاں بہت بڑیاں بڑیاں نعمتاں نے۔ اور انہاں کو ہٹ کے
انسان اگر صرف اپنے 5-6 فٹ دے وجود دے نظر دوڑائے تو سمجھ آؤندی یہ پتہ لگدا ہے کہ انسان دے جسم دا ایک ایک عضو اللہ ذوالجلال دا بہت بڑا انعام اور بہت بڑا احسان ہے، لیکن اللہ ذوالجلال نے یہ سارے انعام تے احسان جتلائے نہیں، اے نہیں فرمایا میں آسمان بنائے تے تواڈے تے انعام کیتا ہے، زمینہ بنائیاں تواڈے تے انعام کیتا ہے، میں ستارے بنائے تواڈے تے انعام کیتا ہے، میں ندی نالے دریا اور سمندر بہائے میں تواڈے تے انعام تے احسان کیتا ہے، اے نہیں فرمایا۔ ہاں اے کچھ چیزاں اللہ ذوالجلال نے یاد کروائیاں نے، جتلائے نہیں، یاد کروائے نے کہ اے میں تواڈے تے احسان تے میں تواڈے تے انعامات فرمائے نے۔ ذرا اللہ دا قرآن سے بات فرمایا دے، قرآن نے بڑے پیارے انداز نہ بات سمجھائی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً۔ اے رب یاد کروا رہے نے، جتلا نہیں رہے، بس یاد کروا رہے نے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا للشاربین۔ اللہ ذوالجلال والاکرام اپنے انعامات اپنے احسانات بس یاد کروا رہے ہیں۔ اور پھر قرآن دا ایسا عظیم سمجھان دا انداز ہے، ایڈا پیارا انداز دے ایڈا پیارا طریقہ ہے کہ شہریں چ رہن والے لوگ جڑے نے پڑھے لکھے اور جنہاں نو اسی آنے بڑے بڑے فلاسفر تے بڑے بڑے سائنسدان تے بڑے بڑے سیاستدان تے بڑیاں بڑیاں ڈگریاں والے، اللہ نے قرآن اندر اونا دے انداز میں سمجھایا تے سانو پینڈوان نو ساڑی بولی جی سمجھایا۔ ہاں جی پینڈوان ساڑے ارگے کہا پوٹن والی قوم نو اللہ نے اونا دی بولی سمجھایا۔ آواز ہے دی ٹھیک کرو جی، آواز تھوڑی ٹھیک کرو۔ سانو رب العالمین نے اسے انداز میں سمجھایا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً۔ کہہ دیو دیکھ میں ویکھیے پک دی بھئی پتہ نہیں ہوں تو اڈیا سے پکیے کہ کتے آتے تو پریشان نہ ہو کہ ماشاءاللہ میرے دائیں بائیں علماء کرام کثیر تعداد اندر تشریف فرمانے اور تسی حضرات بڑے ذوق بڑی محبت دنال تشریف لے آئے ہو۔ میرے دل دیا تھا گہرائیاں چو یہ دعا ہے اللہ ساڑی سارے آندھی حاضری اپنے دربار اندر قبول فرما لے اور اے مسجد دے بانی قاری محمد ابراہیم قاظم اللہ اس مرد درویش دی قبر تے کروڑا رحمت نازل فرمائے اور انہوں بہترین ہونا واسطے صدقہ جاریہ بنا دے۔ توجہ کرے آجے ذرا اللہ ذوالجلال فرمان دینے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ۔ فرمایا ہوئے زمیندارو آپ ویکھو اپنے ڈنگراں وال ویسے تے پتہ لگ دا آسمان ویکھیے تے پتہ لگ دا رب ہے، زمینہ ویکھیے تے پتہ لگ دا رب ہے، دریا سمندر پہاڑ ویکھیے تے پتہ لگ دا کہ رب ہے، بلکہ سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ دے کولو کسے نے ایک دفعہ سوال کیتا اور نہ کہ
حضرت اے فرماؤ رب نو پہچانے آدھے؟ فرمایا ہاں پہچانے آ۔ حضرت کی میں پہچانے آدھے؟ فرمایا ویسے تے قدم قدم تے سمجھ آؤں دی یہ رب ہے وے، زمین و آسمان دا نظام دس دے رب ہے وے، ہواواں فضاواں دا نظام دس دے رب ہے وے، پہاڑاں دیاں مضبوطیاں تے چوٹیاں دس دیاں نے رب ہے وے، پر تساں کی میں پہچانے ہیں؟ فرمان دے نے عرفت ربی بفسخ العزائم، عرفت ربی بفسخ العزائم، میں اپنے رب نو انج پہچانے میں پروگرام کوئی بنانا وا ہو کچھ ہور جاندہ ہے، جیڑا میرا ارادہ ختم کر کے اپنے ارادے پورے کر دے انہوں رب کہیں دینے۔ ویسے تے قدم قدم تے پتہ لگ دا رب ہے وے۔ اللہ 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 ذوالجلال فرما دینے نظر مارو ویکھو ذرا اپنے ڈنگرانو ویکھو مجھانو ویکھو گاوانو ویکھو پیڑاں بکریاں تے نظر مارو، سارا دن تسی انہوں پٹھے چار دے ہو، سارا دن شٹالا کتر کے پان دے ہو، مکئی پان دے ہو، کالے آکے پان دے ہو، سارا دن کھال چوکر ونڈا کھوان دے ہو، تے شام نو جدوں بالٹی لے کے تھلے بین دے ہو۔ اللہ ذوالجلال دی قسم کدی کسے دی مجھ نے سبز دودھ دیتا، کدی کسے دی گاں نے سبز دودھ دیتا، اولی اولی بول دے جی میں قصور ہے جو سبز ہی لب دے بولو کدی دیتا، کدی مجھ گانے سبز دودھ نہیں دیتا، چارہ سبز کھان دیا نے تے جدوں تار گڑن لگ دے ہو۔ اللہ ذوالجلال فرما دینے اساں چار دودھ دیا نیران تو آڈے واسطے جاری فرما دیتی آنے۔ ایک گال تے اگلی گال بھی جے اللہ ذوالجلال والاکرام نے اینا مجھاں گاوان دے پیٹ اندر اتنے بڑے بڑے جاندار تے شاندار فلٹر لگا دیتے نے، تو آڈے لکھاں کروڑا روپے دے فلٹر جڑے نے ایدر لگ دینے اگلے مہینے خراب ہو جان دینے۔ مجھاں گاوان دے پیٹ ویچ اللہ نے ایسے فلٹر فٹ فرما دیتے نے، حالا اینا دے اندر پانی بھی ہے وے، گوبر بھی ہے وے، خون بھی ہے وے، اور بھی ساریاں چیزاں نے، پر اینا ساریاں چیزاں ویچوں فلٹر کر کے چار دودھ دیاں نیران جاری کرنے والا کون ہے؟ اینو رب العالمین فرمان دینے اے اللہ ذوالجلال دی ذات اگلی گل فرمایا لبنان خالصاً لبنان خالصاً، اور یہ بھی گل سمجھ ہوندی ہے ادھروں تے خالص ہی ہوندہ ادھروں تے خالص ہی ہوندہ، تے جے قصور آکے گڑبڑ ہو جاتے مجھاں دا کی قصور ہے؟ قصور آگے پھر قصوریاں دئیے پھر مجھاں دا قصور نہیں۔ اللہ فرمان دینے لبنان خالصاً سائغ للشاربین، چار دودھ دیاں نیران جاری فرما دیتیاں نے۔ ہاں میں قربان جاواں اللہ ذوالجلال فرمان دینا بندے آلے کام کر کے آئیں، میری تے میرے رسول دی فرما برداری کر کے آئیں، ایتے 100 روپے کلو ادھا پانی 100 روپے کلو ادھا پانی، فرمایا میری تے میرے رسولان دی گل من کے تابعداری کر کے آئیں گا تے میں رب وعدہ کر رہا ایسے بہشت بری عطا کرانگا تجری تحت الانہار، میں وعدہ کرنا ایتے 100 روپے کلو ادھا پانی پین ڈائے ہو میں جنت وچ خالص دودھ دیاں نیریں چلا چھڑیا میں۔
ایتھے 2-3 ہزار روپے کلو شہد لے کے کھاندے ہو وہ بھی ادھا گڑ دا سیرا اللہ فرماندے نے اور میرے جنت واسطے کچھ کر کے آ میں شہد دیاں نہراں چلا چھڑیاں نے ایتھے شراب پینا نہ ماں دا پتا نہ بہن دا پتا نہ تھی دا پتا نہ بہو دا پتا نہ بیٹی دا پتا نہ باپ دا پتا دماغ خراب ہو جاندہ ہے ذہن معوف ہو جاندہ ہے اللہ ذوالجلال فرمان دینے میرے احکامات دے مطابق زندگی گزار کے آ میں تیرے واسطے شراب طہور دیاں نہریں جاری فرما دیتیاں نے وہ آنکھیں لگ کے اللہ رسول دے آنکھیں لگ کے جائیں اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان من کے جانا نبی علیہ السلام نے فرمایا سونا مرد واسطے حلال بولو حلال مرد واسطے سونا حلال نہیں عورتاں واسطے جائز ہے لیکن اس شرط ہے کہ او دی زکاة ادا کرن عورتاں واسطے اجازت ہے چوڑیاں پان لاکٹ پان انگوٹھی پان موجہ لگیاں نے بیبیاں دی سب کچھ پان تے نال تو اڈا سیر بھی کھان ہاں بھی جدے کو نہیں انہوں بنا کے دے انہاں واسطے اجازت ہے بیبیاں پان موجہ کرن مردہ واسطے سونا حلال نہیں آج انہیں ساڑی سوئی اہدی ان سورے انگوٹھی پا دیتی ہے پھر ان کی کریے اہد سالی نے آن لاکڑ پاتا ہے جی ان پھر کی کریے اور تو سورے انو کملیا راضی کر لیا تے مدینے والے نو نراز کر بیٹھا ہے عرش والے نو نراز کر بیٹھا ہے او دے احکامات دے مطابق زندگی جنہ گزاری منو یاد آیا ایک دفعہ نا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے سے آبا بیٹھے نے آن والا ایک آیا تے انگوٹھی پائی ہے سونے دی اجے مسئلے دا پتا نہیں تے آمینہ دے لال علیہ السلام دی مجلس میں چاہ کے بیٹھا کائنات دے امام علیہ السلام دی نظر پئی او دی انگوٹھی تے آپ نے اے دے ہتھوں انگوٹھی اتار کے پران سوٹ دیتی بیٹھے مسئلے مسائل گلہ باتاؤں دیا رہیا حضور اٹھے سے آبا بھی اٹھے اے بھی نبی دا غلام اٹھ بیا نال دے ساتھی کہاں لگے کار ٹور چلے اپنی انگوٹھی تے چکلا ساڑھے ارگا مول ہوندہ مولی صاحبان دے تیرے لئی حرام ہے تے ساڑھے لئی حلال ہے تیرے لئی حرام ہے ساڑھے واسطے حلال ہے جو کچھ بھی آئے پر او مصطفیٰ نے تے مصطفیٰ نے صلی اللہ علیہ ساڑھے دے دے ہون اللہ ہی رحم فرمائے جو ساڑھیاں کرتوتاں تے جو ساڑھی حالت ہو چکی ہے کچھ عرصہ پہلا نا خیبر پختون دے علاقے چے اخبارات ایک خبر چھپی کہ کہاں لگا دی بارشاں نہیں ہو رہی ہیں آؤ دعا کریے اللہ ذوالجلال می پا دے بارشاں نازل ہون لوگ اکٹھے ہو کے آئے جی نماز استسقاء ادا کرنی ہے ہم آ کے دنیا اکٹھی ہو گئی تے واہ لوگ کی جمع ہو گیا مولی صاحب کہاں لگے ایک راڈو کڑی ہے وہی میرے کو وہ جیدی ہوئے ذرا نشانی 10 کے لے آجے کو 10 بندے کھڑے ہو گئے کاندہ میری ہے دو جاندہ میری ہے تی جاندہ میری ہے مولی صاحبان دے نو تو اڈا بیڑا گرک ہو جائے می کتھوں پوے کڑی تے میری ہے بارش کتھوں پوے کڑی تے میری ہے ساڑھا تے دیوالیہ اخلاقیات دا ہو رہا ہے اللہ ساڑھے حال تے رحم فرما دے اور جنہ منیانا مصطفیٰ نو اللہ انہ تے کروڑا رحمتان دیا بارشہ نازل فرمائے آمینہ دے لال علیہ السلام اٹھے صحابہ اٹھے اے بھی نبی دا غلام اٹھیا کہاں لگوے اپنی انگوٹھی چکلے کہاں لگا جنوں مصطفیٰ نے لا کے سوٹ دیتا ہے میں او دے وال ویکھنا بھی گوارا نہیں کرتا میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال تے او دے رسول دے احکامات دے مطابق زندگی گزار فرمایا میں جنت اندر ساڑیاں کسراں کٹ دے آنگا اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ دے غور فرمانا میں دس رہا سا فرمایا اللہ بنن خالصاً سائغ للشاربین میں
ساریاں نعمتاں عطا فرمائیاں نے، پر اے اللہ نے بس یاد کروائیاں نے، جتلائیاں نے۔ سبحان اللہ، پروانیوں قرآن دیو، میرے آقا علیہ السلام دی ذات ایسی ہے، ایک احسان اللہ نے بطور خاص جتلایا ہے، اور وہ احسان کی ہے، فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اے انعام اللہ ذوالجلال نے جتلایا، ورنہ اس تو علاوہ جتنے بھی اللہ دے انعام نے تسی اندازہ کرو، چھڑ دیو باقی سارے جہانوں، اپنے سر دے والاں تو لے کے پیراں دے نوہاں تک بس ویکھ لو، ہاتھ بہت بڑا انعام ہے، پیر بہت بڑا انعام ہے، زبان بہت بڑا انعام ہے، دل اور دماغ بہت بڑے بڑے انعام نے، اکھاں دے ڈیلے بہت بڑی اللہ دی نعمت انعام ہے، پر اللہ ذوالجلال نے اے جتلائے نے اتنا بڑا انعام ہے۔ اکھ حدیث پاک موجود ہے، جس بندے نو اللہ نے آزمایا اس نعمت نہ کہ اکھاں دی دولت واپس لے لئی تے او بندہ او دے تے صبر کرے، اللہ بدلے چ جنت عطا فرما دے۔ اتنی بڑی نعمت ہے۔ اور امام حاکم رحمت اللہ علیہ نے مستدرک دے اندر صحیح سند دے نال نقل فرمایا ایک واقعہ کہ ایک دفعہ جناب جبرائیل علیہ السلام نے حضور علیہ السلام دے کول بیٹھے نے تے دس رہے نے، عرض کر دینے اللہ دے پیارے نبی جی، بنی اسرائیل دے اندر ایس امت وچ رہبانیت دی اجازت نہیں، جائز نہیں۔ رہبانیت کی ہے کاربار، بچے، بیوی، سارا کچھ چھڑ کے جنگلہ وال نکل جاؤ اور جا کے اللہ اللہ کر دے رہو، یہ بڑی بڑی گل ہے۔ لیکن بچے بھی ہون، بیوی بھی ہوئے، مال بھی ہوئے، تجارت بھی ہوئے، کاروبار بھی ہوئے، کہ پھر نال اللہ اللہ بھی ہوئے، اس تو بھی بڑی بڑی گل۔ اسلام نے رہبانیت دی اجازت نہیں دیتے، اس دور چونکہ شریعت اجازت سی، الگ جا کے پہاڑ دی چوٹی دے بیٹھا اللہ اللہ کر دے پیا۔ اللہ ذوالجلال والاکرام نے اے دیتے خاص کرم فرمایا، اس پہاڑ دے وچوں ایک پانی دا چشمہ جاری فرما دیتا ہے، نال ایک انار دا درخت اگا دیتا ہے، بھوک لگ دیئے تے انار کھا لیندہ، پیاس لگ دیئے تے چشمے دا پانی پی لیندہ، تے عبادت کر دے پیا۔ کنہ 10 سال 20 سال 30 سال 50 سال 60 سال نہیں 500 سال، کنے سال 500 سال اللہ دی عبادت کر دے گزار دیتے نے تے اللہ ذوالجلال کو ایک دعا بھی کیتی ہے، عرشاں والے ربا میں نو جدوں موت آئے تے سجدے دی حالت دے اندر آئے، کیونکہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بندہ جس حالت وچ فوت ہوئے گا قیامت نو اس حالت دے اندر اٹھایا جائے گا۔ انج کیا لاؤنا اگر رکوع دی حالت دے اندر فوت ہویا قیامت نو اٹھے گا تے پڑھدا ہوئے گا سبحان ربی العظیم، سجدے دی حالت وچ فوت ہویا قیامت نو پڑھدا اٹھے گا سبحان ربی الاعلی،
شہید اللہ دی راہ وچ ہویا قیامت نو دے جسم جو خون دے فوارے نکل دے ہونگے یہ بندہ احرام بن کے حج کر دیا یا عمرہ ادا کر دیا فوت ہویا قیامت دا دن ہوئے گا اللہ دے دربار جنوں لے آندہ جائے گا تے زبان تو پڑھدا ہوئے گا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک اس حالت اس انداز اور قسمت دی بات ہے نصیبے دی بات ہے منو یاد آیا مرکزی جمعیت اہل حدیث پنجاب دے ناظم میاں محمود عباس اللہ دی قبر نو منور فرما پتہ نہیں رب نو کسے دی کیڑی ادا پسند آ جاندی عمرہ کرن واسطے گئے احرام بننے بیت اللہ دا طواف کر لیا 2 رکعتاں مقام ابراہیم کول پڑھ لیاں نے زم رج کے پی لے آئے تے صفا مروہ دی صحیح رہ گئی ہے تے سوچیا چل ذرا لاک سیدھا کر لا احرام بنیا چلو ذرا لاک سیدھا کر لواں لمے پہ گیا زمزم دی بوتل ہاتھ وچے لمے پہنے تے جمعے دی اذان ہوندی ہے تے نالی روح پرواز کر جاندی ہے قسمت مقدر دی بات ہے ربا اسی بڑے ہی گناہگار بڑے خطاکار تے بڑے ہی سیاکارا تینو تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی اللہ انج دی باوقار تے باعزت موت نصیب فرما آپ فرماندے نے جس حالت بندہ فوت ہوئے گا قیامت دے دن اسے حالت دے اندر اٹھایا جائے گا وہ میاں آ گیا ہاں چلو اونجتے نہ نہیں سی ہونا انجی سے آجو بھائی تھوڑے تھوڑے اگے ہو جاؤ رحمت شروع ہو گئی اگے ہو جاؤ تھوڑے تھوڑے ہو جاؤ ماشاءاللہ او بہ جاؤ پتر جتھے جتھے جگہ ملتی بہ جاؤ تشریف رکھو ہاں جی توجہ فرمانا ذرا اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے انہیں رب العالمین کو لو ایک دعا کی تھی عرض کی تھے عرشاں والے عربا منو موت آئے تے سجدے دی حالت دے اندر آئے اللہ ذوالجلال نے او دی دعا نو شرف قبولیت عطا فرمایا سجدے دی حالت دے اندر ہی روح پرواز کر جان دیئے فرمایا قیامت نو اللہ دے دربار دے اندر پیش کیتا جائے گا اللہ ذوالجلال اپنے ملائکہ نو فرمان گے فرشتے ہو انج کرو میرے اس بندے نو میری رحمت نال جنت وچ لے جاؤ میری رحمت نال انو جنت وال لے جاؤ تے اے آندا ہے یا اللہ اجے بھی تیری رحمت نال ہی جانا ہے تے او 500 سال دیاں نمازاں کدھر گئیاں او 500 سال دیاں عبادتاں کدھر گئیاں تے اجے بھی تیری رحمت نال ہی جانا ہے فرمایا فرشتے ہو واپس لے آؤ ترازو لاؤ جی لگ گیا فرمایا ایک پلڑے چ اے دی 500 سال دی عبادت رکھو تے ایک پلڑے وچ اے دی اکھ دا ایک ڈیلا رکھو نعمت ویکھیا جے کڈی وڈی ہے ایک پلڑے چ 500 سال دیاں عبادتاں رکھو ایک پلڑے چ دی اکھ دا ایک ڈیلا کڈ کے رکھو ترازو کرو جی سونیا ترازو ہو گیا 500 سال دیاں عبادتاں والا پلڑا ہولا ہو گیا تے ایک آنکھ دا ڈیلا سب نالوں پارا ہو گیا اللہ فرماندے نے ہونے نو پھاڑ لو تے جہنم چو سوڑ دیو اللہ اللہ ہونا دا یا اللہ تیری مہربانی چاہ رحمت نہ علی سے ہون رب العالمین دینا گفتگو فرمان گے اللہ فرمان گے او میرے بندے 10 خطے نو عبادت دی توفیق کنے دیتی
گل تے ایتھے آ کے مک دیئے تینوں عبادت دی توفیق کنے عطا فرمائے تینوں رہن سہن واسطے سامان کنے مہیا فرمایا تینوں ہاتھ پیر دل دماغ دیاں نعمتاں کنے عطا فرمایا تینوں عبادت دی طاقت توفیق کنے عطا فرمائے جی مالک تسائیں عطا فرمائے اللہ ذوالجلال دے سامنے ہون عرض کر دے یا اللہ پتہ لگ گیا جنت ویچ عملان دے سیر سے نہیں بلکہ تیری رحمت نالی جانے یعنی اتنا بڑا انعام انسان دے جسم دا ایک ایک عضوے پر رب العالمین نے اے احسان جتلایا نے ہاں مصطفیٰ والا انعام جتلایا فرمایا لقد من اللہ علی المؤمنین تارے اندے بلدے نی چراغ تیرے واسطے تارے قصوریو تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے نی باغ تیرے واسطے امب تیرے لینے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے مجھا دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بنا دیاں نشاد تیرے واسطے کاؤتے پہندیا تریل تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دلال جا رسول تیرے واسطے اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دلال جا رسول تیرے واسطے کروڑا نالو چنگائی میں آنا اربا نالو چنگائی کھربا نالو چنگائی احسان کردگار دا فیرے او دا بندے آتوں شکر نہیں گزار دا میرے تے توڑے پاک پیغمبر علیہ السلام آپ اتنا بڑا انعام نے اے تے رب دا شکر ساری زندگی ادا کریے تے حق ادا نہیں ہو سکتا اللہ نے ایسے عظیم لیڈر ایسے عظیم قائد ایسے عظیم رہبر تے رہنما ایسے عظیم نبی دا سانو امتی بنایا کہ جڑا اجے دنیا تے آیا نہیں تے او دی آمد دے چرچے پہلے ہی دنیا تے ہو رہا آپ اجے دنیا تے آئے نہیں تورات اندر ذکر میرے مصطفیٰ دا انجیل اندر ذکر میرے مصطفیٰ دا آؤ ذرا قرآن دا ایک اور مقام سماعت فرمانا اللہ ذوالجلال فرمان دینے محمد الرسول اللہ والذین معه صلی اللہ علیہ وسلم والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل آپ دا ذکر تورات اندر تے انجیل اندر قرآن دا ایک اور مقام ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ
فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ وَعْدًا عَلَيْهِ حَقًّا فِي التَّوْرَاةِ وَالْإِنْجِيلِ وَالْقُرْآنِ محبوب دے ذکر تورات اندر، آپ دا ذکر انجیل اندر، اور بتا دے کس طرح آمنہ دے در یتیم علیہ السلام آپ ایک دن صحابہ دے کولوں سوال کر دینے، اے میرے صحابہ، او ایک نوجوان یہودی ہے، یہودی مسلمان اجے مسلمان نہیں ہویا، یہودی ہے تے نبی علیہ السلام دا عقیدت مند بڑا ہے، حضور نال بڑا ہی پیار، بڑی محبت، بڑی عقیدت، اور بعض اوقات ایسا ہوتا ہے کہ کوئی بندہ نہ اپنی جماعت دا، نہ اپنے مسلک دا، نہ اپنی تنظیم دا، نہ اپنے گروپ دا کوئی تعلق نہیں ہوندا، لیکن وہ بڑا ہی پیار کر دے، بڑی محبت کر دینے، جتیاں اٹھان گے اور جناب ترلے لین گے، 2 منٹ ساڑھے کار حضرت پھیرا مار جو، کئی اپنے وڈن جو گے سلام لینا گوارا نہیں کرنی۔ یہ نظام ہے قدرت دا، طبیعتہ رب نے جدیاں بنائیاں نے بعض اوقات ہو جا ہے یہودی ہے، لیکن حضور دا ایڈا خدمت گزار، ایڈا نبی دا خدمت گزار، اور ایک گل ہور بھی ہے جڑے انج دے خدمت گزار بچے ہوندے نے نا، وڈیاں دے دلوں تکے نال انہاں لئی دعاواں نکلدیاں دے۔ نوجوانوں، میری قوم دیو شہبازو، انہاں وڈیریاں دیاں داڑیاں نہ نولیا کرو، انہاں دیاں پگڑیاں نہ اچھالیا کرو، انہاں دی عزت کرو۔ اور میں نہیں کہہ رہا، حضور دا ایک فرمان سن لو، آپ فرمان دینے وڈیرے بزرگ سفید ریش بندے، انہاں دی عزت کرو، انہاں دا احترام کرو، تے جدوں تو اس عمر نو پہنچنا صدا تے کڑیل جوان نہیں نا تو بھی رہنا، یہ تے بڑے واہ آن جانا لی گال ہے، جوانی آج جیتے کل جاندیاں پتہ نہیں لگنا۔ آج کسے بزرگ کسے وڈیرے دی قدر تے عزت کرے گا، جدوں تو اس عمر وچ پہنچے گا اللہ تیری عزت کرنے والے بندے پیدا فرما دے گا۔ اور اینو آندے جے جیسی کرنی ویسی پرنی، اے جے آج عزت کر تے کل عزت کرائیں، یہ نبی علیہ السلام دا فرمانے گرامی ہے، تے وڈیرے اندی قدر کریے عزت کریے تے انہاں دے دلوں دعاواں نکل دیانے۔ میرے آقا فرمان دینے صحابیوں او نوجوان نظر نہیں آ رہا، حضور پتہ کر لینے پتہ کیتا اللہ دے پیارے نبی دیو تے بڑا ہی سخت بیمار ہے، انج معلوم ہندہ زیادہ زندگی وفا نہیں کر سکے گی۔ آپ فرما دینے چلو پھر وہ دیاں بیمار پرسیاں ہی کر آئیے، اور تو تے سکے ماں جمع پرا میرے سامنے انج دے واقعات نے اساں اکھاں نہ ویکھیا تے کناں نہ سنیا، اسی تسی سارے اس معاشرے دے باسی تے رہن والے میں اپنے کناں نہ سنیا ہے بھائی جیڑا قریب المرگ تے آندہ ایک واری میرے پرانو آکھو میں نو آکے منہ وکھا جائے، وہ آندہ اساں مرن جیونی ختم کر دیتا، وہ پرادہ منہ ویکھنو ترس گیا، ترس دا مر گیا، او پہن دا منہ ویکھن تو ترس دا مر گیا ہے، باپ تڑپ دا آندہ ایک واری میرے پتر نو آکھو آکے منو اپنا چہرہ بخا جا، پتر ایڈا بدبخت ہے آندہ سا مرن جیونی پیونل ختم کر دیتا، اور یار تو تے ماں جمعیاں پراواں والوں پتھر دل ہو جانا، ماں جمعیاں پہنا والوں سینہ سنگ دل ہو جانا، اور ایتے آمنہ دے در یتیم علیہ السلام دی ذات گرامی ہے، آپ فرمان دینے جے بیمارے تے آؤ پھر او دیاں بیمار پرسیاں کر آئیے، آقا تشریف لگا دروازہ کھٹ کھٹ آیا، اجازتہ ملیاں حضور اندر تشریف لے جان دینے، تے ایدہ باپ جیڑا نا اپنے بیٹے دے سرانے بہ کے اپنی کتاب دی تلاوت کر دائے بیا، کائنات دے امام علیہ السلام نے ایویں چند لمحے
چند سیکنڈ کیا لو حضور ٹھہرے تے آپ نے ایدے کولو ایک سوال کر دیتا آپ فرماندے نے بھئی صحیح صحیح دسی سچ سچ دسی اے جڑی تیری کتاب ہے اس کتاب اندر کتے میرا ذکر بھی ہے ہوئے کہ نہیں کہا لگا جناب ساڑھی کتاب اندر تو اڈا ذکر کتوں آ جانا تے اے نوجوان موت و حیات دی کشمکش دے اندر مبتلا ہے انہیں جسم دیاں ساریاں توانائیاں جمع کیتیاں ساریاں توانائیاں اکٹھیاں کیتیاں اکھاں کھولیاں تے اکھاں دا کیمرہ مصطفیٰ دے چہرہ پاک تے فٹ کر دیتا ہے اکھاں کھولیاں اکھاں دا کیمرہ محبوب خدا علیہ السلام دے چہرہ انور تے فٹ کر دیتا ہے دے نال آندہ اے محمد صلی اللہ علیہ وسلم میرا باپ غلط بیانی کردہ دے پیا میرا باپ جھوٹ بول دے پیا ساڑھی اس کتاب اندر تو آڈا ذکر موجود ہے دے کائنات دے امام علیہ السلام آپ نو تے لگنی اکو لگی ہے آپ نو فکری اکو لگی ہے اللہ کوئی بندہ جہنم دا بالن نہ بن جائے کوئی میرا امتی جنت و بار نہ رہ جائے حتیٰ کہ خود قرآن گل کہہ دیتی ہے فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَؤُوفٌ رَحِيمٌ کدی مانگ دے دعاواں بے کے یاران دے وچ کدی مانگ دے دعاواں بے کے یاران دے وچ کدی رون دے کلے جا کے غاران دے وچ کتنا احساس امت دا کتنا احساس امت دا سی پیر نو ساری عمر ایدہ رب نو مناؤں دا گیا جڑے کولا گئے ہو صحابہ بنے جڑے کولا گئے ہو صحابہ بنے ٹکٹ جنت دے سونا عطاں دا گیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراؤں دا ریا کائنات امام علیہ السلام فکری کو لگی ہے میرے آقا نے ویکھیا اس بچے دا جواب سنے آنا تے آپ فرمان دینے یا غلام اوہ کاکا پتر بیٹا بچیا وہ جوانا قل لا الہ الا اللہ یہ گال دا پتا ہے یا لگی گیا اے پترہ پھر کلمہ ہی پڑھ لے تے پھر اللہ دے ایک ہونے میری رسالت دی گواہی دے ہونا اے بچہ اپنے باپ وال اکھاں دے اشارے کر دے پیا انج جی میں او دے کولوں پوچھ دے مشورہ لیں دے پیا میں کی کرا تے قسمت چنگی زی باپاں دے آتے اول قاسم پترہ جی میں آندے نی اومیں من لے جی میں آندے نی اومیں من لے میں تے کہا کرنا وہاں ایدہ باپ آندہ ہوئے گا آتے اول قاسم پترہ ایڈیاں وڈیاں ہستیانوں کروں آیا خالی نہیں موڑی دا ایڈی وڈی شخصیت نو کروں خالی واپس نہیں لوٹائی دا من لے جی میں آندے نی تے اے نوجوان دی
زبان تے کلمہ جاری ہو جاندہ ہے اور قصور دے عباسیو اللہ دی قسم ہے اجے ہار دے روزے بھی کوئی نہیں رکھے اجے میدان جنگ میں جا کے جہاد نہیں کیتا اجے انہیں نمازاں نہیں پڑھیاں تہجداں تے اشراقاں بھی نہیں پڑھیاں بس کلمہ ہی پڑھیا ایدرو کلمے دے حرف پورے ہوندے نے ادرو زندگی دیاں ساواں پوریاں ہو جاندیاں نے تے میرے آقا دے گھروں نکل دینے تے ہاں فرمان دینے الحمدللہ الذی انقذہ من النار ساریاں تعریفاں اس اللہ واسطے نے جیسا اللہ نے اس نوجوانو جہنم دی آگ تو بچا لے آئے یعنی آقا جے دنیا تے آئے نہیں آپ دا چرچا تورات دے اندر آپ دا ذکر انجیل دے اندر اور میں قربان جاؤں پھر آمینہ دے در یتیم علیہ السلام دے آمد تو پہلا حالات مکے دے تاریخ دانا لکھے نے مکے دے حالات عرب دے عموماً مکے دے حالات ایسے نے لوگاں نے کعبۃ اللہ او کعبۃ اللہ کہ جتے صرف اللہ دے سامنے سار چکانا چاہی دا سے اوتے 360 بوتو نہ ٹکا لینے اے مشکل کشا او حاجت روا اے بارشاں دین والا آہنیریاں چلان والا اور میرے آقا علیہ السلام دی آمد تو پہلا بیٹیانو زندہ دفن کیتا جا رہا ہر پاسے اللہ دیاں نافرمانیاں شرک دے اندھیرے بدعات دے اندھیرے خرافات دے اندھیرے اس گیا گزرے دور اندر اے اندھیرے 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 آنویچ روشنی دا چراغ بن کے آمینہ دے لال تشریف لے آئے اور کنہ حالات ویچ آئے مکے چان چڑیا جگ لو ہوئی مکے چان چڑیا جگ لو ہوئی تے سونا کفر دی رات مٹان آیا راؤ پلیا جاندیا رائیاں راؤ پلیا جاندیا رائیاں او گلی باغ بہشت دکھان آیا غوطے کھان بحر ظلمات اندر غوطے کھان بحر ظلمات اندر ہاتھ پاڑ سونا بننے لان آیا تے سانو دیو مبارکان لوگو سانو دیو مبارکان لوگو او ساڑے ستے نصیب جگان آیا میں قربان جاما پیارے پیغمبر علیہ السلام اجے دنیا تے آئے اور اے حالات آسے نے کہ رب نو ترس دی سسک دی ہوئی انسانیت تے ترس آیا تے رب نے اپنا مصطفیٰ بھیج دیتا ہے صلی اللہ اور پھر مزیدی گالے میں عرب عجم نبی علیہ السلام فرما دے نے پوری دنیا مشرق و مغرب شمال و جنوب پوری دنیا نو اللہ نے 2 جماعتیں تقسیم فرمایا ایک عرب تے ایک عجم اسیں عجمی سانو عربی عجمی آندے نے عجمی دا معنی پتا کیجئے گنگا سانو وہ گنگا آندے نے عرب تے عجم نبی علیہ السلام فرماندے نے پھر میں نو اللہ نے عرب چ پیدا فرمایا
تے میں قربان جاواں پھر سارے عرب چوں اللہ نے مکے دا انتخاب کیتا تے پھر سارے مکے چوں آمنہ تیری گود دا انتخاب فرمایا مقدر تے قسمت دی بات ہے آمنہ دے لال علیہ السلام دی ذات گرامی آپ علیہ السلام دنیا تے تشریف لے آئے نے بی بی آمنہ دی گود اندر کائنات امام علیہ السلام جلوہ گر ہو چکے نے یار اندازہ کرو نا تھوڑا جا اندازہ فرماؤ تے یا اے دکھ تے غم کچھ نہ ہوئے تے اس بیوہ کسے خاتون کولوں پوچھیا کرو جدے بطن اندر جدے جسم اندر اور دے شوہر دی نشانی ہوئے دے شوہر دنیا تو چلا جائے اس عورت دی کیفیت حالت کی ہندیے بی بی آمنہ دی گود اندر میرے مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے نے میں تے سوچ رہے آزاں میں تصور دی نظر نہ ویکھ رہے آزاں بی بی آمنہ کدی اپنے لال والوے کے مسکرا پہندی ہوئے گی کدی اپنے سرتاج عبداللہ نو یاد کر کے اکھاں چو آنسو بہا لیندی ہوئے گے اور سونے ہو جس عورت دے سر تو شوہر دا سایہ اٹھ جائے میں تے کہا کرنا جس میری پین دے سر تو شوہر دا سایہ اٹھ جائے سمجھ لے وہ عورت بیچاری پریشان ہے تے صحرا تپ دے صحرا دے اندر کھڑی ہے کوئی اودا والی وارث نظر نہیں آؤندا جس میری پین دے سر تو شوہر دا سایہ اٹھ جائے انج سمجھ لے او تخت تو نیچے ڈگ گئی ہے بادشاہیاں مک گئیاں نے حکومتاں ختم ہو گئیاں نے آمنہ دیاں اکھاں چو آنسو جے نظر آ رہے نے اللہ ایڈا حسین بیٹا عطا فرمائے تے ایدہ باپ سر تے کوئی نہیں جناب عبدالمطلب نو خبران دیتیاں دسن والے آئی تلاوان دیتیاں اور ناکھیا سردار جی گال ایوے کہ تو اڈا او لال بیٹا عبداللہ کہ جیڑا دنیا تو چلا گیا او دا باغ اجڑ گیا خزان رسیدہ باغ ہویا عبدالمطلب آجو نہ سکیاں ٹینیاں نو اللہ نے دوبارہ کمپلاں عطا فرما دیتیاں نے آجو نہ سکیاں ٹینیاں تے اللہ نے دوبارہ بہاروں پیدا فرما دیتیاں نے سردار عبدالمطلب توڑے دوڑے آئے آگے انج آمنہ دے سر تے دست شفقت رکھیا اور یار جدوں دکھی تیانو کسے بڑے بزرگ دا سہارا مل جائے ہائے او دے دل چوں اللہ ذوالجلال والاکرام دا نظامی ایسا اکھاں برس پہندیاں نے زبط دے بندن ٹوٹ جان دے نے دے بی بی آمنہ دے سر تے سردار عبدالمطلب نے جدوں دست شفقت رکھے آنا دے بی بی آمنہ دے زبط دے بندن ٹوٹ جان دے نے زارو کے تار اکھاں چو آنسو بے نکل دے نے دے فرمان دیا نے سردار جی کاش آج میرے سرتاج عبداللہ بھی کتے ہندے مینو اللہ نے اتنا لال عظیم عطا فرمایا اے دے باپ نو ویکھنا بھی نصیب نہیں ہویا آج عبدالمطلب دیاں اکھاں بھی برس رہی آنے اینج محبوب دے چہرہ پاک تو کپڑا ہٹایا اس معصوم جے چہرے وچوں اپنا 5 سال دا عبداللہ یاد آ گیا ہوئے گا آج عبداللہ دیاں یاداں ایک دفعہ پھر عبدالمطلب نو پریشان کر دیں دیا نے عبداللہ دیاں یاداں ایک مرتبہ پھر ابوتا آئے عبدالمطلب دیاں اکھاں برسا دیں دیا نے چونکہ جان دے ہونا پیارے جڑے جدا ہو جان دے نے دو موقعاں تے بڑے یاد پہندے نے کوئی خوشی دا موقع ہوئے تے جان والے آندیاں یاداں آندیاں نے کوئی غم دا موقع ہوئے تے جان والے آندیاں یاداں ستان دیا نے خوشی دا موقع ہوئے گھر دے اندر ایک نوجوان بچہ برات چڑھ دے گیا جا رہا ہے برات لے کے گھر جدوں کھڑا ہوندہ تیار ہو گئے اپنے سجے ویندہ اپنے کھبے ویندہ چار چفیرے ویندہ چاچے تائے تے نظر آ رہے نے پہنا پرا تے نظر آ رہے نے یار سجن تے بیلی تے نظر آ رہے نے آج
امی نظر نہیں آ رہی، آج ابو نظر نہیں آ رہا، اکھاں برس پیندیاں نے ماپیاں دی جدائی اندر، اکھاں برس پیندیاں نے باپ دیاں جدوں اپنے ایک بیٹے نو او دی برات لے کے ٹر دے تے باپ دیاں اکھاں برس پیندیاں نے، کاش آجے دا پرا بھی زندہ ہوندا، اپنے بھائی دے باں بیلی بن کے نال ٹر دا، کاش اج میرا بیٹا بھی زندہ ہوندا، اپنے پرا دا سہارا بن کے نال ٹر دا، پر سونے او نظام رب دا اللہ ذوالجلال دی منظوری تو بغیر کچھ نہیں ہوندا او یہ جو عرش والے رب نو منظور ہے۔ بی بی آمنہ دیاں اکھاں برس رہیاں نے، عبد المطلب دیاں اکھاں سبحا رہیاں نے، میرے محبوب پیغمبر نو اٹھایا کعبۃ اللہ دی طرف چلے جان دینے، نالے بیت اللہ دا طواف کر دینے، نالے میرے مصطفیٰ واسطے لمبی عمر دیاں دعاؤں پہ فرمان دینے۔ میرے بھائی میرے برادر پیارے پیغمبر علیہ السلام آئے آپ اس دنیا تے، لیکن اتنا بڑا انعام اللہ دا بن کے آئے، اتنا بڑا احسان تے کرم بن کے دنیا تے تشریف لے آئے کہ کائنات دے رب نے باقاعدہ قرآن دیاں آیتاں بنائیاں، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ کہ میرے مصطفیٰ دی آمد تو پہلا اندھیرے ہی اندھیرے، گمرائی اللہ دی نافرمانی سی، حضور علیہ السلام اس کائنات اندر چمکدہ چراغ بن کے تشریف لے آئے اور انہاں اندھیرے آنو اپنی سنت نال اللہ دی توحید نال اجالیاں دے اندر تبدیل فرما دیتا۔ اللہ منو تے تو آنو ایسے عظیم نبی دا سچا تابعدار بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ بیماراں واسطے صحت دی دعا